کلام تو نوکری دا آغاز کر رہے ہیں تیری نسبت سوڑیا کافی کرنے ڈھیر جگیرانو تیری نسبت سوڑیا کافی کرنے ڈھیر جگیرانو تیری نسبت سوڑیا کافی تیری نسبت سوڑیا کافی کرنے ڈھیر جگیرہ اگر گل ٹھیک ہے تو ہاتھ بلند کر کے سبحان اللہ بولو ذرا تیری نسبت سوڑیا کافی کرنے ڈھیر جگیرہ کس شیدی تھوڑ نہ رہ گئی جملے خیر فقیرہ تو کس شیدی تھوڑ نہ رہ گئی کس شیدی تھوڑ نہ رہ گئی میں کیا تیری نسبت سوڑیاں کافی ہے کہ کرنے ڈھیر جگیرانو کسے شہدی تھوڑ نہ رہ گئی ہے انج ملے خیر فقیران تو اگلی لائن چھوڑنا پوری توجہ نال جڑا اپنے نبی پاک دے لنگر تے پل دے بندہ ہاتھ اونچا کر کے سبحان اللہ فرمائے لجپال نبی دے لنگر تے پئی سارے خلقت پل دیئے سبحان اللہ اچھی کرو ذرا لجپال نبی دے لنگر تے پئی سارے خلقت پل دیئے اور لجپال نبی دے لنگر تے پئی ساری خلقت پل دیئے عبدالشکر بھائی خیرات اتھا تقسیم ہو دی قسمت دیا ویخ لکیرہ قسیم ہو دی قسمت دیا ویخ لکیرانو تیری نسبت سوڑیا کافی کرنا ڈھیر جگیرانو